السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ہند کو اسلامی و دینی چینل ہوتا تستا پڑا پرا محمد فاروق عرف بابو تنولی ایک مرتبہ بہت ساری دعاؤں کہن کے حاضر تھے. اے رب العالمین مڑے دیکھنوں سننوں اور چاہن والیاں کا وسعت والا حلال رزق نصیب فرما، عافیت اور ہدایت والی زندگی نصیب فرما. ہند کو اسلامی و دینی چینل ہوتا تساں واسطے روزانہ دی بنیاد ہوتے مسائل، فضائل، وظائف کن کے اسی پیش ہوندے. اگر تسی انہاں چیزاں کا سمجھنا چاہندے آخر تک مڑی ویڈیو ضرور دیکھ دے کرے تساں کا یہ تمام چیزاں سمجھے جلنی. آج اسی تساں واسطے ایک بہت ہی اہم چیز کہن کے آئے تھے. اس دور دے اندر ہر شخص موبائل یوز کردہ، موبائل استعمال کردہ، موبائل دیکھدا. اس دی موبائل دی وجہ تو اکثر اور بیشتر نظر بچیاں دی، بڑیاں دی، بزرگاں دی کمزور ہوگی. نظر دے بہت سارے مسائل پیدا ہو گئے. آیا اس نظر دا قرآنی علاج اساں کا معلوم ہونا چاہیے کہ نہیں ہونا چاہیے؟ اگر تسی اپنی نظر دا قرآنی علاج سننا چاہندے، سمجھنا چاہندے، سیکھنا چاہندے تو ضرور ویڈیو کا پورا دیکھنا. قرآن پاک دی ایک آیت تھی، اس آیت کا اگر اسی ہر نماز تو بعد 3 مرتبہ اپنی انگلیاں دی انہاں پوریاں ہوتے جڑے اگے بٹے تھے یہ جڑا حصہ تھے 3 مرتبہ اس آیت کا پڑھ کے اسی اپنی انگلیاں دے پوریاں ہوتے، بٹیاں ہوتے، اپنی اکھیاں ہوتے ملچھون نے انشاءاللہ تعالی نظر دے مسائل تمام حل ہو جلے. نظر دے مسائل کولا نجات مل جلی. کی ایک قرآن پاک دی تاثیر بھی قرآن دی آیات دی تاثیر تھی. اس قرآن پاک دی آیت کا سنیں. ہر نماز تو بعد تسی کس طرح کرنا، اس طرح اپنے انہاں انگلیاں کا اس طرح پکڑنا. تسی پڑھنا بسم اللہ الرحمن الرحیم فکشفنا عنک غطاءک فبصرک اليوم حدید. پھر پڑھنا بسم اللہ الرحمن الرحیم فکشفنا عنک غطاءک فبصرک اليوم حدید. پھر پڑھنا بسم اللہ الرحمن الرحیم فکشفنا عنک غطاءک فبصرک اليوم حدید کر کے اپنی اکھیوں تے اس طرح پھیر لے. انشاءاللہ ثم انشاءاللہ عقیدے نالے یقین نالے پڑھ لے، نظر دے تمام مسائل حل ہو جلے. اللہ تبارک و تعالی اساں ساریاں کا عمل دی توفیق عطا فرما. السلام علیکم.